सुभान अल्लाह। فعدة من أيام أخر. وقال النبي صلى الله عليه وسلم: خير نسائها خديجة بنت خويلد. آمنت بالله صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم الأمين. ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين، والحمد لله رب العالمين. दुरूद शरीफ पढ़ लो सब हज़रात। इंतहाई काबिल सद एहतराम सद तज़ीम व तकरीम मेरे मुहतरम व मुहतशम हाज़रीन व नाज़रीन, बुज़ुर्गान दीन, नौजवान साथियों, अज़ीज़ भाइयों, अल्हम्दुलिल्लाह रमज़ानुल मुबारक अल्लाह दियां रहमतां करम ते फजल दे नाल अपनी सिमत दी तरफ रवां दवां है। और इंतहाई खुश नसीब हिन वो लोग के जेड़े इस महीने दे अंदर अल्लाह तबारक व तआला दे हुजूर अपनियां अर्ज़दाश्तां पेश करके अपनियां गलतियां
اپنے جرم و قصور اپنے گناہ دیاں گڑ موڑ تو کراچی جانا چاہ دے اگر پیدل سفر دا ارادہ کرے دے تو 2-2.5 مہینے درکار ہیں. اگر بس دا سفر کریں دے تو انہیں واسطے 18-20 گھنٹے لگ سکتے ہیں. سفر ہوئے لیکن اگر وہ ہوائی جہاز سے بجنا چاہتے تو انہیں واسطے گھنٹہ 1.5 درکار ہے. وہ سفر 3 مہینے والا گھنٹے 1.5 دے اندر طے ہوئے دے کیونکہ ہوائی جہاز دی سپیڈ تیز ہے. اللہ پاک اس مہینے دے اندر مومن مسلمان دیاں نیکیاں دی سپیڈ کو تیز فرما دے دن پر لا دے دن کہ میں جو اے وعدہ کیتے کہ اپنے بندے نال دنیا دیاں 70 ماواں تو زیادہ پیار کرے نا تو اس پیار دا کچھ نتیجہ بھی ہونا چاہیے کہ عمل قلیل عمل تھوڑا تے اجر بہت زیادہ. ہن اس دے اندر ویکھن والی گال اے ہے کہ کیا اساں لوگ رمضان المبارک دے اندر غیر رمضان تو یعنی رمضان تو علاوہ جو کچھ کریں دے ہاسے کیا اس رمضان دے اندر مستعدی نال کیتے یا نہیں کیتا؟ سبحان اللہ. حدیث پاک دے اندر آدھے میرے آقا امام الانبیاء صلی اللہ علیہ وآلہ وسلم دی اہلیہ محترمہ سیدہ کائنات بطول کائنات سیدۃ نساء اہل الجنہ اور حضرت سیدہ اما عائشہ الصدیقہ طاہرہ عفیفہ کائنات رضی اللہ تعالی عنہا فرمینیاں اذا دخلت رمضان جس وقت رمضان المبارک دا مہینہ داخل ہوندائی میرے آقا اشتد میزرہ وعیقظ وَأَحْيَا لَيْلَهُ میرے آقا لنگ لگوٹ کس لیندے ان میرے محبوب اپنے آپنو مستعد اور تیار فرما لیندے ان. صرف آپ کلے نہیں بلکہ ایقلا اہلہو میرے آقا اپنے اہل و عیال نو بھی تیار فرمیندے ان. گھر والیاں نو آپ تیار فرمیندے ان وَأَحْيَا لَيْلَهُ اور رات نو بھی جاگ دے ان. میرے محبوب تو جہاں صلی اللہ علیہ وآلہ وسلم دیاں جتنی ابھی بیویاں ہیں اہلیہ محترمات ہیں ساریاں دیاں ساریاں او ذی قدر ہیں ذی شان ہیں ذی مقام ہیں ذی عزت ہیں ذی تقوی و طہارت ہیں. لیکن حضرت اما سیدہ خدیجۃ الکبریٰ رضی اللہ تعالی عنہا انہ دے مقام دے بارے دے اندر میرے آقا فرمینن او لوگو خیر نسائہا میری امت دیاں عورتہ دے اندر سب تو بہترین عورت خدیجہ بنت خویلد
حضرت اما خدیجۃ الکبریٰ رضی اللہ تعالی عنہا ہیں۔ اور تمہارے علم شاید ہوئے یا نہ ہوئے، حضرت اما خدیجۃ الکبریٰ رضی اللہ تعالی عنہا دی وفات حسرت آیات 10 رمضان المبارک نو ہوئی ہے۔ کدن ہوئی؟ 10 رمضان۔ تو زندہ قوماں اپنے اکابر، اپنے اسلاف انہاں دے ایام منیندن، انہاں دی یاد کو تازہ کریں دے نہیں کریں دے۔ اصل تو چونکہ گلی ہوئی قوم ہے نا آل سنت جڑے، ورنہ تسا ویکھو دوسری سائیڈ تے کہ جیڑا بھی کوئی دن آئے وہ کو تہوار دے طور تے منے دے یا نہیں منے دے؟ چپ ہو گئے ہو تسا؟ منے دے نا؟ ٹھیک ہے نا؟ اور یہ بیان کرنا انہیں کوئی ہوائچ وٹے مارن والی گل نہیں، بلکہ انہاں دی زندگی دا ہر پہلو سارے واسطے ایک نمونہ ہے بطور تقلید دے۔ یہ ایویں نہیں، مثال دے طور تے قرآن پاک دے اندر آ دے کہ نحنو نقص علیکا نباہم بالحق، اسا سابقہ اقوام دے قصے، انہاں دے تذکرے، انہاں دیاں کہانیاں اس قرآن دے اندر بیان کرے دے ہیں۔ کیوں؟ آخر وہ قصے، وہ واقعات، وہ کہانی خدا دا کلام کوئی معمولی کلام تو ہے کوئی نہ، کوئی عام کلام تو ہے کوئی نہ۔ کلام الملوک ملوک الکلام، بادشاہ دا جڑا کلام ہوں دے وہ کلامہ دا بھی بادشاہ ہوں دے۔ اللہ دا کلام بے مقصد ہو سکتے؟ بے معنی نہیں، اس دے پچھوں آخر کوئی نہ کوئی ایسی چیز پنہائے چھپی ہوئی ہے جڑی سارے واسطے انتہائی بہترین نمونہ ہے۔ تو حضرت سیدہ اما خدیجۃ الکبریٰ رضی اللہ تعالی عنہا جڑیاں میرے آقا دو جہاں صلی اللہ علیہ وآلہ وسلم دی او زوجہ محترمہ شد، جنہاں نے میرے آقا دی رفاقت دے اندر، میرے محبوب دی رفاقت دے اندر 25 سال گزارن۔ کتنے؟ 25 سال۔ 25 سال جے کو صحبت رسول حاصل رہی ہے، 25 سال جنہ کو میرے آقا دی تربیت ملی ہے، 25 سال جنہ کو میرے آقا دا بستر ملے، 25 سال جنہ دے اتے میرے آقا دی چادر مبارک آندی رہی ہے۔ میری گلہ سمجھنے بیٹھے ہوئے کوئی نا؟ حضرت سیدنا علی المرتضی شیر خدا رضی اللہ تعالی عنہ کو حضور پر نور صلی اللہ علیہ وسلم دا بستر ہجرت والی ایک رات نصیب ہوئے۔ کتنا؟ صرف ایک رات بستر نصیب ہوئے۔ تو سرے دے وہ کہ دوسری طرفوں کتنا ایکو بڑھا چڑھا کے تے پیش کیتا ویندے بھئی نبوت دا بستر، اور واقعی میں ہے نبوت دا بستر کوئی عام بستر نہیں، نبوت دا بستر کوئی معمولی بستر نہیں، ٹھیک ہے نا؟ ایک رات ملے تو اتنا مقام بن گئے حضرت علی دا تے جڑی اما خدیجۃ الکبریٰ کو 25 سال او بستر نصیب ہوئے۔ سبحان اللہ۔ ٹھیک ہے؟ چادر کو بڑا بڑھا چڑھا کے بیان کیتا ویندے کہ ردائے تطہیر، چادر تطہیر، اور ردائے تطہیر کیا ہے بھائی؟
نبوت دی چادر ہے، حضور دی چادر ہے، کیندے اتے آئی؟ 5 تن دے اتے آئی تے 5 تن کیا ہو گئے؟ پاک ہو گئے۔ یہ ہوئی نا، 5 تن پاک ہو گئے۔ کس نال پاک ہو گئے؟ بھائی ردائے تطہیر، پاک کرن والی چادر آ گئی۔ تطہیر طہارت کو لو بمانا پاکیزگی، پاک کہ نبی دی چادر پاک کرن والی ہے۔ سارا ایمان ہے، سارا عقیدہ ہے، سارا اعتقاد ہے کہ بے شک نبوت دی چادر پاک کرن والی ہے، صرف طاہر نہیں مطہر بھی ہے۔ لیکن دیکھو نا بھائی کہ وہ پاک کرن والی چادر ہر جہات پاک کریں دیئے، چاہے کہیں مخصوص مقام کو پاک کریں دیئے؟ ہر جگہ، تو سب بولیں دے نہیں، ہر جگہ، ہر جگہ تے کم کریں دی یا نہیں کریں؟ ٹھیک ہے نا؟ تو میرے دوستوں، میرے بزرگوں، سیدنا علی المرتضی، سیدہ فاطمہ الزہرا، سیدنا امام حسن، سیدنا امام حسین رضوان اللہ تعالی علیہم اجمعین، انہاں دی ذات پاک دے اتے اگر اے چادر نبوت، اے چادر تطہیر کچھ لمحات واسطے آئیے، کچھ دیر واسطے آئیے، تو انہاں کو پاک کر دیتے راندی دنیا تک، راندی دنیا تک۔ اے لفظ 5 تن دے نال متصل کر دیتا گئے کہ 5 تن پاک، 5 تن پاک، وجہ او چادر بنی۔ اگر کچھ لمحیاں واسطے یعنی آدھے گھنٹے واسطے یا 20 منٹ واسطے او چادر جنہ ہستیاں تے آئی انہاں دے نال تے پاک دا لفظ لگ گئے، تے جڑی اما خدیجۃ الکبریٰ انہاں تے 25 سال اے چادر آئی، تے جڑی اما عائشہ صدیقہ دے اتے 13 سال اے چادر آئی۔ خیال نہیں کریں دے تساں، سوچیں دے نہیں، اپنا عقیدہ نہیں بنے دے۔ میرے دوستو بنیاد عقیدہ ہے۔ تساں آدھے کوئی نہیں جو اپنا منہ کالا کریں دیں، وہ این کریں دیں، او کریں دیں، فلاں کریں دیں۔ بھائی صحابہ دی یا صحابیات دی یا امہات المومنین دی وکالت سارے اتے بھی حق ہے، انہاں دی صفائی بیان کرنا یہ سارے اتے بھی کیا ہے؟ حق ہے۔ اگر اسا خاموش راسوں عند اللہ مجرم بنسوں، اللہ دے نزدیک مجرم بنسوں۔ تو حضرت اما سیدہ خدیجۃ الکبریٰ رضی اللہ تعالی عنہا دے بارے دے اندر میرے آقا نے فرمایا، اے لوگو خیر النساء خدیجۃ بنت خویلد، امت دیاں تمام عورتاں وچوں بہترین عورت سیدہ خدیجۃ الکبریٰ رضی اللہ تعالی عنہا ہیں۔ میرے آقا نے آپ دے فضائل بیان فرمائے، فرمایا سب تو پہلے اے لوگوں صدقتنی صدقتنی حین کذبنی الناس، میری خدیجہ نے میں محمد دی اس وقت تصدیق فرمائی جب ساری دنیا میں محمد کو جھٹلے دی آئی، ساری دنیا میرا انکار کریں دی آئی، ساری دنیا میرے اتے نعوذ باللہ تانو تشنید بازار گرم کریں دی آئی، بلا توقف، بغیر توقف دے، جیویں مرداں وچوں سیدنا ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ نے بغیر کسی دلیل دے منگے حضور دے اتے کلمہ پڑھے، میرے آقا نے فرمایا کہ انا محمد الرسول اللہ، جناب صدیق اکبر بغیر کسی توقف دے فرمایا انا غلام محمد الرسول اللہ۔ ایویں عورتاں دے وچوں جب میرے آقا میرے محبوب
غار ہرا دے وچوں تشریف گن آئے نا، اور آپ صلی اللہ علیہ وسلم دی کیفیت اے ہے کہ وجود تے کبڑی لگی ہوئی ہے، بخار دی کیفیت ہے اور سردی لگی ہوئی ہے۔ آپ فرمیدن زملونی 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 زملونی، میں کو چادر پواؤ، میں کو چادر اڑھاؤ۔ حضرت اما خدیجۃ الکبریٰ رضی اللہ تعالی عنہا دوڑ کے چادر لے آئیاں اور حضور علیہ السلام کو اپنی چادر پوائی۔ یہ حدیث دی الفاظ ہیں، نبوت دی چادر حضرت خدیجہ تے خدیجہ دی چادر نبوت دے۔ زملونی، میرے آقا فرمیدن میں نے چادر پواؤ، چادر پواؤ۔ آپ صلی اللہ علیہ وآلہ وسلم چادر پائیے۔ حضرت اما خدیجۃ الکبریٰ رضی اللہ تعالی عنہا میرے آقا تو پوچھ دین خیر تے ہے۔ میرے آقا نے فرمایا اے خدیجہ میرے کول غار دے اندر ہی کشتی آئی ہے، آ کے انہوں نے میں کو بھینچے، زور دا میں نو جپا پاتے، میں پریشان ہو گیا۔ اما خدیجۃ الکبریٰ تسلیاں دے دیل حضور علیہ السلام کو عرض کریں دیل، اے میرے آقا لا یخزیک اللہ، لا یخزیک اللہ، میرا اللہ تو رسوا نہ کرے سی، تو پریشان نہ کرے سی۔ وَإِنَّكَ لَتَصِلُ الرِّحِمَ، اے آقا اس واسطے پریشان نہ کرے سی کہ تساں صلہ رحمی فرمیں دے ہو۔ کیا کریں دے بھی؟ صلہ رحمی فرمیں دے ہو۔ فرما کسے دے ہوتے غصہ نہیں وے فرمیں دے بلکہ صلہ رحمی فرمیں دے ہو۔ وَإِنَّكَ، اور تساں آقا لوگاں دے نال بھلائی کریں دے وے، لوگاں دے نال شفقت فرمیں دے وے، لوگاں دے نال محبت نال پیش آدے وے۔ اس واسطے میں نہیں سمجھ دی کہ اللہ ایسے بندے دے ہوتے کوئی تکلیف لے وے، ایسے بندے دے ہوتے کوئی مصیبت دے وے، ایسے بندے دے ہوتے کوئی مشقت دے وے۔ میرے دوستو، میرے بزرگوں، اے حضرت اما خدیجۃ الکبریٰ حضور صلی اللہ علیہ وسلم کو تسلیاں لے دے پائیں۔ میں کتاب دے اندر بڑی عجیب گل پڑھی ہے کہ یہ جتنے سارے ٹینشنز ہیں، جتنی ساریاں تکلیفاں یا بیماریاں ہیں نا، انہاں دی مین وجہ جڑی ہے نا وہ رزق حرام ہے۔ مین وجہ، بنیادی وجہ کہ جیلے حرام دا لقمہ، حرام دی غذا سارے وجود دے اندر آندی ہے۔ حالانکہ ڈھیر پڑھے لکھے لوگ ہی کو نہیں منیں دے، وہ دلیلاں دے دن۔ جناب بازاروں تساں سیب گدے، ایک بندے چوری دے پیسے نال گدے، ایک بندے محنت دی کمائی نال گدے، سیب تو وہ ہے، کیا ان دے اندر وٹامنز کم ہو گئے؟ کیا ان دے اندر کیلوریز کم ہو گئے؟ کیا ان دے اندر جڑے طاقت دے چھپے ہوئے خزانے وہ کم ہو گئے؟ یقیناً سارا جواب یہ ہے کہ نہیں بھئی، سیب تا سیب ہے۔ ان دے جڑے خزانے ہیں، ان دے جڑے کیلوریز ہیں، ان دے جڑے وٹامنز ہیں، ان دے اندر جڑیاں طاقت دیاں قوتاں ہیں وہ ہوئے ہیں، ٹھیک ہے نا؟ لیکن تساں آدھے وے مول صاحب اگر وہ چوری دے پیسے نال گدا گئے تو ان دا اثر برا ہے، تے جڑا ساتھ دے پیسے نال گدا گئے ان دا اثر بیا ہے۔ میں ایک کتاب دے اندر پڑھیا ہے، ایک تو تساں تنگ تھی ویندے مولوی دیاں گل ہی سن کے، ٹھیک ہے نا؟ تے بار بار تہاڈیاں گھڑیاں تو نگاہاں ہوندیاں، اللہ دی قسم مولوی جیسا تہاڈا ہمدرد کائنات تے کوئی نہیں۔ اے بے لوس تہاڈی خدمت کریں دے، بے لوس۔
اج کوئی تساں نوکر کھڑاؤ 20-25 ہزار تو کم کھڑ دے بولو نہیں، وہ بھی رہک میں ملک رب نواز تو پوچھتا ہمیں یاد جو آندے نا سا آسوں 8 گھنٹے کم کرے سوں 10 گھنٹے کرے سوں تے مولوی 24 گھنٹے نماز تو صبح تو لے کے تے او عشاء دیاں تراویاں تک ادھی رات تک یہ پابند دے تو اللہ ٹھیک ہے نا، تو کرے 20,000 دے دے وہ تنخواہ ناراض نہ تھی وے دے دے 25 دے دے 15 بمشکل 10-12 بخیر ہے بھائی گزارا تھی ویسی یوں کچھ ہے نا، تے تہبار بھی تساں سارے اتنے ہوں دے وے زیادہ حالانکہ ایسا دین دی گال تو کو دسیں دے بیٹھے ہوندے ہیں۔ میں جڑی گل سناون لگا ایک علاقے دا حاکم ہے شکار کھیت دیاں دور چلا گیا، جنگل بیابان پیاس نے ستایا، کوئی شے نظر نہ آئی، جان لباں تے آئی، اچانک ایک جھونپڑی نظر آئی، اتھے جا کے آواز دیتی بھیا کوئی ہے میں پیاساں پانی دیو، بندہ باہر آیا غریب جیاں اون شکل وضع قطع لباس تراش خراش ڈٹھا نال ہی وہ گیا دوڑ کے اون دا ایک باغ ہی اناراں دا ایک انار پٹایا اون کو اون بادشاہ دے سامنے کٹیا، حاکم دے سامنے کٹ کے انہیں نپیڑیا، گلاس انار دے پانی نال بھر گیا، انہیں پیتا، بڑا خوش ہویا، آکھن لگا یار یہ کیدا باغ ہے، کون ہے ایندا مالک؟ وہ آکھے سہیں مالک تا ایندا اللہ ہے، پر میں غریب جیا بندہ کسان ہاں، میں ایندی نگہبانی تے رکھوالی کرے نا۔ وہ آکھے اچھا یہ اتنا قیمتی باغ کہ ہک انار نال گلاس بھریا گئے، اتنا خوش ذائقہ، کوئی ایندا ٹیکس شیکس بھی تو دینے یا کوئی نہ؟ وہ آکھے جی میں جنگل وچ بیٹھا جیڑا کوشر زکاة ہوندے وہ تو میں دے دینا، باقی ٹیکس یہ تو کوئی نہیں۔ اس حاکم نے ذہن بنا لیا کہ اے میں واپس ویساں تے ون کے نا این دے اتے ٹیکس ضرور لیساں۔ کچھ دیر بیٹھا جلے ونجن لگا ہوا کہ سفر لمڑائے، اگر مہربانی ہو سکے تو ایک گلاس اور پلا دے۔ وہ گیا ایک انار کٹ کے آیا، وہ نچوڑیا، گلاس نہ بھریا، بیا پٹ آیا، وط نچوڑیا، گلاس نہ بھریا، بیا پٹ آیا، 3 انارا نال گلاس بھریا۔ جب وہ حاکم نے پیتا وہ ذائقہ بھی ویسا نہ ہا، وہاں کہ یار وہ پہلے بوٹے تو جڑا پٹیا ہوئی وہ لایا میں آنا، اس آکھے جی میرے باغ دا بوٹا ہک ہوئے تے وہاں کہ وقت اگر ہک انار نال گلاس بھرے آئی ہوں 3 گلاس، اس ٹھڈا سا بھریا، اس آکھے میں کو معلوم ہوں دے ساڑے علاقے دا حاکم جڑا ہے او دی نیت دے اندر فساد آ گئے۔ وہاں کہ پاگل وہ جٹ دا جٹ ہوئے نا، کتھاں حاکم، کتھاں ان دی حکومت، کتھاں جنگل، ایک ہی میں ہے۔ وہاں کہ نہیں میرا وجدان و یقین ایویں ہے۔ اس دل تے سوچیا کہ واقعی گل تے دی صحیح ہے، کچھ دیر ہور گلاں کریندیاں وقتوں آکھیا بھائی میاں مہربانی کر چا ہک ہور گلاس پلا، میں وینا میرا سفر لمبا ہے۔ دل وچ نیت صاف کی تو اللہ میری توبہ ہے، میرے کول غلطی ہوئی ہے تے میں اے کر بیٹھا، میں کو معاف کر دے، میں اے نہ کرے ساں۔ وقت ہو گیا، ہک انار کٹ کے انہیں جو ہی نچوڑیا، گلاس بھر گیا۔ وہ کہ ویکھی میں تے کو نہیں آکھیا وہ بوٹا بیا ہے یہ بھی، وہاں کہ نا الحمدللہ میرے مالک دا کرم ہوئے، ساڑے حاکم دی نیت صاف ہو گئی ہے، ٹھیک ہو گئی ہے، وہ جڑی برکت ہے وہ واپس لوٹ آئی گی۔ ہکن عیسائی، ہکن یہودی، یہودی موسیٰ علیہ السلام دی قوم ہے، یہ من و سلوہ کھاندے رہ گئے ہیں، کھاندے رہ گئے ہیں، کھاندے رہ گئے ہیں من و سلوہ۔ وہ کتھوں اتردا ہے؟ آسمانہ تو، جنت دا سامان ہے، اون دا ایک اثر ہے، اون دا ایک اثر ہے، ہر غذا دا ایک اثر ہے۔
تو حالا ساڈا کھان پین جڑا ہے ان دے اندر چونکہ رزق حرام دی شمولیت ہوئی ہے زیادہ، اسا خیال نہیں کریں دے، سچے دے نہیں۔ حضرت سیدہ خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہا فضائل بیان کر رہے ہیں میرے آقا دی، اے میرے محبوب تساں صلہ رحمی فرمے دے ہو، لوگاں دے نال بھلائی کریں دے ہو، اچھے اخلاق دے نال پیش آندے ہو، اچھی محبت لوگاں کو عطا کریں دے ہو۔ حالانکہ میرے آقا نے اس وقت تک اعلان نبوت بھی نہیں فرمایا، اعلان نبوت تو پہلے بھی میرے آقا دے اخلاقیات، میرے آقا دی صلہ رحمی، میرے آقا دی محبت دی گفتگو، میرے آقا دا لوگاں دے نال رہن سہن، اے تعلیمات ہیں امت دے واسطے، اے سبق ہیں امت دے واسطے کہ اے لوگوں رہن سہن دے اندر، معاشرت دے اندر، تعلقات عامہ دے اندر غریباں دے نال تس حسن سلوک اختیار کرو، صلہ رحمی کرو، شفقت کرو، محبت کرو، پیار کرو۔ میرے دوستوں، میرے بزرگوں، اے سیدہ خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہا اپنے رشتہ دار کولو وینیل ورقہ بن نوفل دے کول اور ون کے یہ سارا ماجرا بیان کریں دیل اور دسیں دل میں اللہ دی کتاب تورات دا مطالعہ کیتم، انجیل دا مطالعہ کیتم، زبور دا مطالعہ کیتم، یہ جڑیاں نشانیاں خدیجہ الکبریٰ تساں بیان فرما رہے ہو، اے ساریاں نشانیاں حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات بابرکات دیا نشانیاں اور ونیو جو ہی حضور نبوت دا اعلان فرماویں بغیر کسی توقف دے، بغیر کسی حیل و حجت دے حضور علیہ السلام دا کلمہ پڑھ گرنے تو عورتاں دے وچوں بلا توقف سیدہ خدیجہ الکبریٰ میرے آقا دو جہاں صلی اللہ علیہ وآلہ وسلم دے انتے کلمہ پڑھن والی بیوی۔ اور میرے دوستو، میرے بزرگوں، جس وقت ادارہ اسلام دے اندر حضور دے حرم دے اندر داخل ہو رہے ہیں 18,000 دینار دی مال کا ہن، سونے دیاں جناب والا اٹھاں انہاں دے گھر دے اندر ہن، اور 12,000 اونٹنیاں تے دیگر جانور حضرت خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہا دی ملکیت دی اندر ہن۔ میرے آقا فرمیدن، میرے آقا فرمیدن، میرے محبوب فرمیدن وَأَعَانَتْنِي فِي مَالِي حِينَ حَرَمَنِي النَّاسِ۔ خدیجہ الکبریٰ نے اپنے مال دے نال میں محمد دی اس وقت اعانت فرمائی، میں محمد تے اپنا مال اس وقت خرچ کیتا جب میں مفلسی دے عالم دے اندر ہن، میرے کول کچھ نہ ہے، سب کچھ سیدہ خدیجہ الکبریٰ نے میں محمد دے قدمہ دے اتے نچھاور کر چھوڑیا۔ اے حضور دی گھر والی دی اے صفت امت کو سبق نے دیے، صدقہ و خیرات دی کہ لکھاں دراہم و دنانیر دی مالکہ جب وفات ہوئیے 10 رمضان المبارک پوزیشن اے ہے کہ شعب ابی طالب دے اندر درختاں دے پتے کھا کے گزارا کر رہی ہیں، درختاں دے پتے کھا کے گزارا کر رہی ہیں، اور صحیح روایات دے اندر آندے اسے وجہ کر کے آپ دی صحت ڈاؤن ہوئی، صحت کمزور ہوئی، اور بکھی تسی سیدہ خدیجہ الکبریٰ نے حضور پر نور صلی اللہ علیہ وسلم دے قدمہ دے اتے اپنی جان نچھاور کر چھوڑی۔ تو حضور علیہ السلام نے پھر تمغہ اے دیتا کہ خیر نسائہا، عورتاں دا بڑیاں ہیں میری امت دے اندر، لیکن جس قدر اپنے مال نال میں محمد دی خدیجہ نے اعانت کیتی ہے، اور پھر حضور علیہ السلام دا معمول بھی یہ ہا
کہ میرے آقا اما عائشہ فرمینیاں کہ جل رمضان المبارک دا مہینہ آوے ہا میرے آقا دو جہاں صلی اللہ علیہ وآلہ وسلم دی سخاوت دا دریا ایویں چلدا ہے جیویں ساون دے مہینے دے اندر ٹھڈی ہوا چلدی ہے، اور او ہوا بلا امتیاز بلا تمیز ہر کہیں کو لگ دیے، امیر کو لگ دیے، غریب کو لگ دیے، فقیر کو لگ دیے، درویش کو لگ دیے۔ اس حدیث دی حضرت ام عائشہ صدیقہ راویہ ہے، فرما حضور دی سخاوت دے دریا چل دے۔ حضرت اما خدیجۃ الکبریٰ رضی اللہ تعالی عنہ دے فضائل علماء نے لکھے ایو سبق امت کو مل دے کہ خدیجۃ الکبریٰ نے صدقہ و خیرات اور اپنا مال دین تے اسلام تے حضور علیہ السلام دے صحابہ تے خرچ کر کے امت کو یہ تعلیم دیتی کہ تساں جڑے بھی این راہ تے چل دے آسو حضور کو لو خیر دا لقب پائے دے ویسو، خیر الناس، میرے آقا دا فرمان ہے خیر الناس من ینفع الناس، تواڈے وچوں لوگاں وچوں سب تو بہترین بندہ وہ ہے جڑا کولو لوگاں کو نفع پہنچے، لوگاں کو نفع پہنچے۔ رمضان المبارک ہے اساں لکا لکا کے افطاری دا سامان گھر گن ویندے ہیں، بھئی میرے بچے میرے بچے میرے بچے میرے اہل و عیال میرے گھر والے۔ او بھائیو حضور علیہ السلام نے فرمایا کہ جڑا بندہ دوسرے مومن مسلمان بھائی دی افطاری کرا چھوڑے سی اگرچہ ہی کو گھٹ دودھ دا بھی پلا چھوڑے، اگرچہ ہی کو گھٹ دودھ دا بھی پلا چھوڑے، فرمایا جتنا روزے دار کو ثواب ملے اتنا افطار کرامن والے کو ثواب مل سکتا۔ صحابہ پریشان ہونے لگے کہ ثواب تبت او لے گیا جائیں افطاری کروائی۔ حضور نے فرمایا نہیں نہیں، بغیر اس دے کہ اس روزے دار دے ثواب وچوں کوئی کمی کیتی ونجے، فرمایا نہ این دے وچوں بھی کمی نہ کیتی ویسی، کیونکہ اللہ دے ہاں ثواب دی تھوڑ کوئی نہیں، ثواب دی تھوڑ کہیں نہیں۔ حضور علیہ السلام نے فرمایا اور لوگوں واسطے خوشیاں ہو سن پر روزے دار واسطے دو خوشیاں ہیں۔ روزے دار واسطے کتنے خوشیاں ہیں؟ دو، ایک دنیا دے اندر ایک آخرت دے اندر۔ فرمایا دنیا دے اندر کیڑی عند افطار ہی، جیلے روزے دار روزہ افطار کریں دے ان ویلے کتنی خوشی ہوندی ہے۔ فرمایا خوشی دنیا تے نصیب تھیندی ہے اور بدلے دے اندر آخرت والی خوشی اللہ فرمائے دے عند لقائہ، کہ جس وقت این روزے دار نال میں آپ ملاقات کرے سا، یعنی یہ کو دیدار کروے سا، اپنا کیا کروے سا؟ دیدار، جڑا دیدار موسیٰ علیہ السلام کو نصیب نہیں ہویا، تڑف دے رہے رب ارنی رب ارنی، رب جلوہ سٹیا تے برداشت بھی نہ کر سکے۔ اس روزے دی فضیلت نال او مقام ملسی کہ این دے وجود دے اندر انوارات ربانی تجلیات ربانی اس قدر زیادہ ہووے سن کہ اے رب دا دیدار برداشت کرن دا اہل ہووے سی۔ میری گل سمجھ آ رہی؟ تو بھائی دل تو میرا کرے دا ہاں میں تو کو زیادہ آواز کراں، لیکن